محمد کا پیارا جہاں کا سہارا میرا دین و ایمان محمد تقی ہے۔ اج دا ساڈا عنوان ہے، بہتر کر لو، حضرت سیدنا امام محمد تقی۔ آپ دے حوالے دے نال میں جناب دے سامنے منقبت پیش کر رہا ہوں، ایک باری محبت نہ بولو سبحان اللہ۔ میں ان دوبارہ سٹارٹ لے رہا ہوں، توجہ فرمانا۔ محمد کا پیارا جہاں کا سہارا میرا دین و ایمان محمد تقی ہے۔ محمد کا پیارا جہاں کا سہارا میرا دین و ایمان محمد تقی ہے۔ سیادت میں یکتا امامت میں اعلیٰ زمانے کا سلطان محمد تقی ہے۔ سیادت میں یکتا امامت میں اعلیٰ زمانے کا سلطان محمد تقی ہے۔ وہ ہے قطب عالم وہ ماہ مکمل وہ افضل وہ اعلیٰ وہ کامل وہ اکمل۔ وہ ہے قطب عالم وہ ہے ماہ مکمل وہ افضل وہ اعلیٰ وہ کامل وہ اکمل وہ کامل وہ اکمل۔ علی کی وہ جان ہے کرم آسمان ہے محبت کا عنوان محمد تقی ہے۔ نبی کا پیارا جہاں کا سہارا نبی کا پیارا جہاں کا سہارا میرا دین و ایمان محمد تقی ہے۔ اسیر حرم ہے سفیر کرم ہے بڑا محترم ہے ہمارا بھرم ہے۔ اسیر حرم ہے سفیر کرم ہے بڑا محترم ہے ہمارا بھرم ہے ہمارا بھرم ہے۔ نقیب عرب ہے حبیب عجم ہے جہاں میں نمایاں محمد تقی ہے۔ نبی کا پیارا جہاں کا سہارا میرا دین و ایمان محمد تقی ہے۔ صباحت کا پیکر امامت کا گوہر ولایت کا مرکز
علی کا ہے مظہر صباحت کا پیکر امامت کا گوہر ولایت کا مرکز علی کا ہے مظہر علی کا ہے مظہر عطا ہی عطا ہے سخا ہی سخا ہے عطا ہی عطا ہے سخا ہی سخا ہے وہ جواد ذیشان محمد تقی ہے محمد کا پیارا جہاں کا سہارا میرا دین و ایمان محمد تقی ہے۔ اللہ تعالیٰ دی حمد اور ثنا تو بعد اللہ دے پیارے حبیب دکھی دلاں دے طبیب حضور تاجدار وادی بطحا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا آپ دی عالی مرتبت بارگاہ دے اندر درود و سلام دے نذرانے اور ہدیے پیش کرنے تو بعد سلالہ بنی مصطفیٰ آل مصطفیٰ اولاد مرتضیٰ السید العالم المحدث المفسر الفقیہ سخی ابن سخی سراپا جود و سخا حضرت سیدنا امام محمد تقی بن امام علی رضا علیہم السلام و رضوان اللہ تعالی علیہ آپ دی عالی مرتبت بارگاہ دے اندر منقبت دا ہدیہ پیش کرنے تو بعد دور و نزدیک تو قرب و جوار تو اہل بیت دیاں محبتاں دے اندر ڈب کے تشریف لیان والے ہو اللہ تعالیٰ نے ساڑھے اتے بے پناہ ایک کرم فرمایا کہ سانو اس وعدہ اولا شریک نے اپنے نبی محمد صلی اللہ علیہ وسلم تے پتران دی غلامی واسطے چون لے اور سانو یہ پسند فرمایا گیا کہ تسی علی دے لالاں دا ذکر کریا کرو زہرہ دے پتران دیاں گلاں کریا کرو گرامی مرتبت حضرت سیدنا امام تقی آپ دا اصل نام محمد سب بولیے علیہ السلام رضی اللہ تعالی عنہ تقی آپ دا لقب تقی تقوی چو نکلے یعنی ایسا بندہ جن نے تقوی دی انتہا کیتی ہوگی جن نے اللہ تو ڈرن دا مل پا چھڑیا ہوئے جڑا ہر لمحے ہر لحظ ہر گھڑی اللہ تو ڈرتا رہے ایسے بندے نو تقی آکھیا جاتا ہے اور ایک آپ دا لقب مشہور زمانہ الجواد یعنی سراپا جود و سخا ایسا سخی کہ زمانے نے او دے ورگا ہور سخی نہ ویکھیا ہوئے ایک آپ دا لقب قانع قناعت کرن والا اور مرتضیٰ بھی آپ نو آکھیا جاندہ ہے ابو عبداللہ اور ابو جعفر آپ دی کنیت مشہور ہے آپ دا نام نامیس میں گرامی بھی محمد ہے اور آپ دے ابا جان دا نام بھی علی ہے
اگر تسی تھوڑا جا پیچھے سفر کرو، جناب امام باقر آپ دا اصل نام بھی محمد ہے تے آپ دے ابا جی دا نام بھی زین العابدین یعنی علی، انہاں دی کلیت بھی ابو جعفر، انہاں دی کلیت بھی ابو جعفر۔ علماء نے اشتباہ نہ پیدا ہو جائے اس واسطے انہاں دے نام دے نال ثانی دا اضافہ کیتا، یعنی جدوں آکھیا جائے گا ابو جعفر محمد بن علی، اس ویلے مراد لیا جائے گا حضرت امام باقر، تے جدو آکھیا جائے گا ابو جعفر ثانی محمد بن علی، او دے تو مراد لیا جائے گا حضرت امام محمد تقی علیہ السلام۔ حضرت امام تقی علیہ السلام آپ 195 ہجری دے اندر اس دنیا کائنات دے تے تشریف لے آئے۔ رمضان دا برکت والا مہینہ 5 رمضان یا 19 رمضان حضرت امام تقی اس دنیا دے تے تشریف لے آئے، اور آپ دی ولادت کیڑی جگہ دی ہوئی؟ حرم نبی مدینہ الرسول، مدینہ شریف کے اندر آپ دی ولادت باسعادت ہوئی، اور آپ نے ٹوٹل عمر 25 سال ساری عمر آپ نے پائی ہے، اور جتنے مشہور ائمہ کرام نے انہاں دے وچوں سب تو کم ترین عمر مبارکہ حضرت امام محمد تقی دی ہوئی ہے، باقی 40 سال تو اتے عمر پا کے گئے نے، مگر امام تقی نے صرف 25 سال دی عمر دی اندر داعیے اجل دی طرف لبیک فرمایا۔ حضرت جناب امام تقی علیہ السلام رضی اللہ تعالی عنہ آپ 5 سال دے سن جدو آپ دے والد محترم امام علی رضا تو جدا کر دیتا گیا، یعنی مامون الرشید نے حضرت امام علی رضا نو 200 ہجری دے اندر مدینے تو خراسان بلا لیا، اور پھر وہ ایتھی انتقال فرما گئے۔ حضرت امام تقی علیہ السلام آپ جدو یتیم ہو گئے، 1 سال بیت گیا، آپ 8 سال دی عمر دی اندر یتیم ہو گئے سن۔ اللہ تعالیٰ کسے نو بھی یتیمی والا داغ نہ لگائے، سارے دے والدین دا سایہ تادیر قیم و دیم فرمائے۔ نال دعا کر لینا یا اللہ جنہ دے وفات پا گئے انہاں نو جنتاں دے اندر سونے گھر عطا فرما، جنہ دے زندہ نے لمبیاں صحتاں والیاں عمراں عطا فرما۔ حضرت امام تقی 8 سال دی عمر دے اندر یتیم ہو گئے، 1 سال بیتیا تے آپ نے ارادہ فرمایا کہ میں اپنے باپ نو بھی جا کے ملا اور اپنے دادا ابو موسیٰ کاظم نو بھی جا کے ملا۔ مزارات تے حاضری دین دی خاطر آپ مدینہ شریف وچوں نکلے تے بغداد پہنچے 1 سال تو بعد۔ اے دا مطلب ہے کہ 8 سال دی عمر دی اندر آپ یتیم ہوئے، سال تو بعد آپ بغداد پہنچے تے کنی عمر بن گئی؟ 8 تے 1 9، اور کتب دے اندر بھی 9 دا فگر لکھیا گیا۔ حضرت امام تقی دی عمر 9 سال، اور میں پڑھن لگا آپ دا 9 سالہ عمر مبارکہ دا ایک تھوڑا جا حصہ۔ بچپن دی عمر میں جڑی گل بعد وچ کرنی ہے پہلے کرن لگا، مگر میں نو داد ملنی چاہی دی ہے۔ 9 سال دی عمر نو بچپن دی عمر آکھیا جاندہ ہے، مگر یاد رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باغ دے پھول، گلشن رسالت دے ایک گل، اے بچپن وچ بھی بچپن والے نہیں ہوتے، اے بچپن وچ بھی بچپن والے ہوتے نے، یعنی بچپن وچ بھی انہاں دے منہ دے وچوں بچپن والیاں گلاں نہیں نکل دیاں، بچپن وچ بھی انہاں دے منہ وچوں بچپن والیاں گلاں نکل دیاں نے۔ آؤ ہن سنو اور خود غور کرنا۔ حضرت جناب امام تقی بغداد تشریف لے آئے، ادھر مامون الرشید نے خراسان تو سفر کیتا تے بغداد پہنچیا۔ حاکم وقت
سلطان وقت دا بادشاہ بغداد دے اندر آیا علاقے دا دورہ کرن واسطے. جدو بغداد پہنچیا چند دن مستقر ہون تو بعد چند دن آرام و قیام تو بعد انہیں فیصلہ کیتا کہ میں بغداد تو باہر نکل کے شکار کھیلا تھوڑی جی فریشمنٹ ہو جائے. شکار دی خاطر بغداد دیاں سڑکاں جتے او دا جاہو جلال والا لشکر نکلیا. شاہی پروٹوکول او دے دائیں بائیں اگے اور پیچھے 4 چفیرے شاہی وزراء اور شاہی مشیرین شاہی لوگ بادشاہ دے قرب والے لوگ اور شاہی شکاری بھی بادشاہ دے لشکر دے اندر. چنانچہ خرج یومن یتسید فاجتاز بطریق البلد بغداد دے بازار کراس کر دیاں ایک ایسے مقام تے آیا الصبیان یلعبون چھوٹے چھوٹے بچے بازار دے اندر کھلی سڑک دے اتے کھیل دے سن پہ. بادشاہ دا جدوں جاہو جلال والا بچیاں نے لشکر ویکھیا تے او بچے دوڑ گئے. فرس سے بیان بچے دوڑ گئے مگر انہاں بچیاں دے کول کھیل دا تے نہیں سی پیا مگر محمد بن علی واقف عندہم حضرت جناب محمد تقی یعنی امام تقی انہاں بچیاں دے قریب کھڑے سن. جدوں بچیاں نے ویکھیا کہ بادشاہ دا لشکر آ رہے ہیں بچیاں نے دوڑ لگا دیتی میدان خالی کر دیتا سڑک خالی کر دیتی. جبکہ حضرت جناب امام تقی وقفہ محمد اس حالت چی کھڑے نے جی میں پہلا کھڑے نے. بچے دوڑ گئے ایک کھڑے رہے بچے دوڑ گئے ایک کھڑے رہے بچپن والے دوڑ گئے 55 والے کھڑے رہے. حضرت امام تقی کھڑے رہے. جدوں امام تقی بالکل آپ نے محسوس ہی نہیں کیتا کوئی لشکر آیا ہے یا آ رہے ہے کوئی جاہو جلالت بالکل آپ نے ذرہ برابر محسوس نہ کیتا. بادشاہ نے یہ سارا معاملہ ویکھیا تے بادشاہ آپ دے قریب آیا قریب آ کے نظر الیہ آپ نے ٹک ٹکی لگا کے ویکھن لگ پیا. آپ نے انہوں ویکھیا ان ویکھیا کر دیتا. مامون الرشید بڑا حیران ہویا. بس ایسا اگر معاملہ ہوئے تے اس ویلے ایک محلے دا میں بطور مثال گل کرنے لگا سارے ایک جیسے نہیں ہوتے. محلے دا جڑا کونسلر ہوتا ہے نا او دے موٹر سائیکل دے اگے آ کے اگر ایک بچہ کھڑا ہو جائے تے او دا میٹر شارٹ ہو جاندے او دے معاملات الٹ ہو جاندے نے. تے اے 35-36 ملکاں دا بادشاہ ہے مامون الرشید تے تنے تنہا جی دی بادشاہی اتنی لمبی چوڑی ہوئے او دے سامنے 9 سال دی عمر دا بچہ اگر ایسی حالت وچ کھڑا ہوئے کہ ویکھیا ان ویکھیا کرتے ہوئے انہوں غصہ تے آوے گا مگر نہیں انہوں غصہ نہیں آیا. القى اللہ تعالی علی قلبہی حبہو اللہ تعالیٰ نے مامون الرشید دے دل وچوں غصہ نکال کے امام تقی دے بارے محبت دل وچ پیدا فرما دیتی. مامون الرشید غصے دی بجائے محبت نال کھڑا ہو گیا کھڑا لگا یا غلام ما منعک من الانصراف کل اصحابک. اے بچے جڑے کھیل دے سن پہ تسی بھی بچیاں دے کول کھڑے سو. اے بچے تینوں کیڑی چیز نے منع کیتا ہے کہ تو انہاں دی طرح بھاگیا نہیں تو کیوں نہیں دوڑ لگائی تو کیوں نہیں لشکر تو ڈریا تو کیوں نہیں ہے تو پیچھے ہٹیا. صدقے جامع حضرت امام تقی دے علم تو آپ دی عقل اور آپ دے فہم اور آپ دی فراست تو حضرت جناب امام تقی نے فرمایا میں نو پوچھ دیو پہ بھئی میں کیوں نہیں رستہ چھوڑیا تے میں کیوں نہیں پیچھے ہٹیا میں کیوں نہیں دوڑیا. بادشاہ نمبر 1 گل تے اے وے آپ نے فوراً مسرعاً جلدی دے نال فوراً جواب دیتا. آپ نے فرمایا گل لے وے
یا امیر المومنین لم یکم بالطریق دیق فاوسعہ لکا. پہلے تے گل اے وے بھی رستہ تنگ نہیں، رستہ کھلا ڈلا ہے، تیریاں سواریاں تیرا لشکر با آسانی گزر سکتا ہے. جدو تیرا لشکر با آسانی گزر سکتا ہے تے مینوں کیڑی لوڑ ہے اپنی جگہ تو پیچھے ہٹن دی. سبحان اللہ. تو آکھی ہی نہیں. گل دی تہ تک پہنچو. بچپن وچ کیڑیاں گلاں؟ بچپن دیاں. بچپن وچ کیڑیاں گلاں؟ بچپن دیاں. آپ نے فرمایا بھئی جے تے رستہ ہوئے نا تنگ چلو میں پیچھے ہو جاندہ، جدو رستہ کھلا ڈل ہے تے مینوں کی ضرورت ہے میں پیچھے ہٹاں؟ مینوں ضرورت نہیں کہ میں تیرے واسطے مزید رستہ کھلا کراں. رستہ کھلا تو لنگ جا. بادشاہ بڑا حیران ہویا. آپ نے فرمایا نمبر 2 وَلَيْسَ لِي جُرْمٌ فَأَخْشَاكَ. میرا نہ تے کوئی جرم ہے بے جیڑا میں تیرے تو ڈراں. میں کیوں تیرے تو ڈراں گا؟ وہ بچے سن وہ دوڑ گئے نے، انہوں نے بچپن والیاں گلاں نے، سانو بچپن والیاں گلاں نے. میں کیوں ڈراں جدو میرا جرم ہی کوئی نہیں. بادشاہ تیسرے نمبر تے گل اے وے وَالظَّنُّ بِكَ حَسَنٌ. اسی تیرے بارے اچھا گمان رکھنے ہیں اس لئی کہ اِنَّكَ لَا تَدُرُّ مَن لَا ذَنبَ لَهُ. سانو پتہ ہے بے توں جڑا گناہگار نہیں او دے اتے توں زیادتی نہیں کرن لگا، انہوں تو نقصان نہیں دین لگا. جدو مینوں پتہ ہے بے توں بغیر کسے گناہ تو بغیر کسے جرم تو کسے نو تنگ نہیں کرے گا، سزا نہیں دے گا، تے میں تیرا کیڑا جرم کیتا ہے؟ میں تیرا کیڑا نقصان کیتا ہے؟ تے تو میرے خواب کیڑا کوئی میں نو تو پھانسی لان لگے جڑا میں تیرے تو ڈر کے پیچھے ہو جاندہ. بادشاہ نے 3 جواب سنے نا حیران ہو گیا. فَآجَبَهُ كَلَامَهُ. آپ دا کلام سن کے متعجب ہو گیا. وَحُسْنَ صُورَتِهِ. اور آپ دی صورت دا حسن ویکھ کے بڑا حیران رہ گیا. تے آکھر لگا بیٹے ما اسمکا و اسم ابیکا. تیرا نام کی ہے؟ تیرے باپ دا نام کی ہے؟ امام تقی نے فوراً فرمایا محمد ابن علی الرضا. میرے باپ دا نام علی رضا ہے تے علی رضا میرے باپ نے میرا نام محمد رکھے ہے. زمانے دے لوگ میں نو تقی آخدے نے، میرا نام محمد بن علی رضا تقی ہے. جدو نے امام علی رضا دا سنیا فَتَرَحَمَ عَلَىٰ أَبِيهِ. انہیں فوراً ہاتھ کھڑے کر لے اور حضرت امام علی رضا دے واسطے فاتحہ پڑھن لگ پیا. مامون الرشید آپ دے واسطے بلندی درجات دی دعا کرن لگ پیا. دعا کر کے آکھن لگا اچھا بیٹے پھر ملیں گے والسلام. چلا گیا. ساق جوادہ الى مقصدہ. انہیں اپنی سواری نو ایڑی ماری تے اپنے مقصد دی طرف یعنی شکار دی طرف نکل گیا. ادھر انہوں شکار وال نکلیا. شکار واسطے کتابہ دے اندر ہوتا ہے کہ کان معاہو بزات السید. انہاں دے کول شکاری باز سن. کثیر تعداد دے اندر شکاری باز سن جنہاں دے نال انہاں نے پرندیاں دا شکار کھیلنا سی. جدو آبادی تو باہر نکل گئے کھلا ڈولا علاقہ آ گیا، جنگلات دا یا ریتلا جس طرح دا علاقہ سی. جدو انہوں نے اپنی من پسند جگہ پا لئی. بادشاہ دے ہاتھ دے اندر مامون دے ہاتھ دے اندر جڑا باز سی او باز ارسل بازن علی دراجتن. انہیں ہوا دے اندر اپنے باز نو چھوڑے. دیگر شکاریاں نے اپنے باز چھوڑے، بادشاہ نے اپنا باز ہوا دے اندر چھوڑ دیتا. ہن باز ہوا دے اندر چھوڑے گئے تے او دا کم کیے او کوئی پرندہ شکار کر کے بادشاہ نو لیا کے پیش کرے، اپنے مالک نو پرندہ لیا کے پیش کرے. مگر غاب عنہ او باز ویخ دیاں ساریاں دیاں نظران تو اوجل ہو گیا، غائب ہو گیا.
سارے پریشان ہو گئے کہ باز اللہ جانے کیڑے پاسے گئے. کافی دیر گزر گئی, باز واپس لوٹیا. ہن حیران تسی ہوو گے, باز دی چونچ دے اندر پرندہ نہیں. فی منقارہی سمکتن صغیرتن, باز دے منہ دے اندر ایک چھوٹی جی مچھلی. پرندہ ہوا دا جانور, خشکی دا جانور ہوندا ہے پرندہ, تے مچھلی پانی دا جانور ہے, آبی جانور ہے, پانی وچ رہن والا جانور ہے, پانی وچ تیرن والا جانور ہے. چاہیے اے سی کہ باز کسے پرندے دا شکار کر کے لے آندا, مگر انہیں پرندے دا شکار نہیں کیتا. فی منقارہی سمکتن صغیرتن, چھوٹی جی مچھلی, ڈوڑا کہہ لو, چھوٹی جی مچھلی, چیڑا مچھلی کہہ لو, انہیں اپنی چونچ وچ شکار کیتی ہے, لے کے بادشاہ دے کول آ کے حاضر کر دیتی. فیہا بقایا الحیات, او دے سانس اجے باقی سن اس مچھلی دے. فتعجب من ذالک غایت العجب, بادشاہ بھی بڑا حیران ہویا, نال دے شکاری بھی, اور اراکین سلطنت جڑے نال سن سارے حیران ہوئے کہ انہوں پرندہ لے ہونا چاہیے, یہ مچھلی لے کے آگئے. وجہ حیران, بڑے متحیر. لیکن بادشاہ نے آکھا کہ اج دا شکار انہا کافی ہے, چلو واپس چلی جاؤ. ادھر اپنے محل دی طرف, بغداد دی طرف انہوں نے رخ کیتا. اوہی جگہ جتھے بچیاں نو انہوں نے ویکھیا سی کہ وہ دوڑ کے گئے سن, تے امام محمد تقی نو کھڑے چھوڑ کے گئے سن. اوہی جگہ فَرَأَسْبِيَانَ عَلَى حَالِهِمْ وَمُحَمَّدٌ عِنْدَهُمْ, بادشاہ نے دورو ویکھیا کہ بچے کھیل دینے پہ اوہیں جی میں پہلا کھیل دے سن پہ, تے امام محمد تقی اونا دے کول اونجی کھلوتے نے جی میں پہلا کھلوتے سن, ویسے ہی کھڑے نے جی میں پہلا کھڑے سن. بادشاہ سمجھ گیا کہ جے امام محمد تقی پہلا اپنی جگہ نہیں نہ چھوڑی, ہونوی چھوڑن والا نہیں. بادشاہ نے سوچیا چلو دیکھنے, سواری تیز کی تھی, قریب آیا. جدو بچیاں نے پھر لشکر ویکھیا واپس مردہ ہویا, بچے پھر دوڑ گئے. فَفِرُّ الصِّبْيَانِ, بچے پھر دوڑ گئے. اِلَّا مُحَمَّدًا, مگر امام محمد تقی اسے حالت اچ کھڑے نے جی میں پہلا کھڑے سن. بادشاہ بڑا حیران ہویا. ان بادشاہ نو پتا تے ہے سی بھی اینا دا نام محمد علی رضا دے صاحبزادہ نے. بادشاہ قریب آیا, فدنا منہو, قریب آیا, آ کے آکھن لگا یا محمدو, میرے الویکھنا, یا محمدو ما فی یدی, اے بیٹے محمد میرے ہاتھ وچ کی ہے, میرے ہاتھ وچ کی ہے. او جان دا سی اے اوس خاندان دا چشم و چراغ ہے. ابو جال دے ہاتھ وچ کوئی چیز ہوئے تے او آکھے محمد میرے ہاتھ وچ کی ہے. اے اوس خاندان دا چشم و چراغ ہے جنہ دی شانے میں او گنگیاں نو کلا کرا جان دائے, او گنگیاں نو گلہ کرا, او گنگیاں نو گلہ, او گنگیاں نو گلہ کرا جان دائے, او کنکراں تو کلمے پڑا جان دائے, او پتھراں تو کلمے. بڑی مہربانی, میں راضی ہوں, اللہ بھی راضی ہوئے, اللہ دے رسول بھی راضی ہون کے اچھی پڑھو. او پتھراں تو کلمے پڑا, او پتھراں تو کلمے پڑا جان
سکیاں کھجورا اگا جاندا اے او سڑیاں کھجورا مامون الرشید نے سوچیا اے اس نبی دا چشم چراغ ہے اس نبی دی آلے جیڑا روڑیاں دے بارے دس چھڑدا سی اگر مٹھی دے اندر چیز بند کر کے انہاں پوچھیا جائے اے فوراً پوچھ لیندے نے اے فوراً جان جاندے نے مٹھی دے اندر کی ہے مامون الرشید امتحان لینا چاہتا سی نالے چیک کرنا چاہتا سی واقعی علی رضا دا بیٹے واقعتاً اے زہرا دا لال یا محمد دی آل ہے کہ کوئی نہ مامون الرشید نے چھوٹی مچھلی ہاتھ دے اندر چھپا کے آکھیا یا محمد ما فی یدی میرے ہاتھ وچ کی ہے اے امام تقی دسیا جائے میرے ہاتھ دی اندر کی ہے حضرت امام تقی دا جواب سن آپ نے فرمایا امیر المؤمنین ان اللہ خلق فی بحر قدرتہ سمکن صغارا آپ نے فرمایا بادشاہ مینوں پوچھنے تیری مٹھی وچ کی ہے اللہ نے اپنی قدرت کاملہ دینا اپنے قدرت والے سمندران دے اندر نکیاں نکیاں مچھلیاں پیدا کیتیاں نے اللہ نے چھوٹیاں چھوٹیاں مچھلیاں نو پیدا فرمایا تسیدہ بازات الملوک والخلفاء کئی یختبر بہا سلالت بنی المصطفیٰ کرامت چھوٹیاں چھوٹیاں مچھلیاں اللہ نے سمندرہ وچ پیدا کیتیاں نے تیم بادشاہاں دے باز اونا مچھلیاں دا شکار کر کے بادشاہاں دے ہاتھ تے لیا کے رکھ دینے اگو بادشاہاں دے ماجے اور نبی دیال دا امتحان لین واسطے مچھیاں نو ہاتھ وچ چھپا کے سوال کر دینے کہ دسیا جائے ساڑھے ہاتھ وچ کیے آپ نے فرمایا بادشاہ میں محمد دیالا میں زہرا دا لالا تیرے پاس نے چھوٹی مچھلی پکڑی ہے تیرے ہاتھ وچ چھوٹی مچھلی چھپی ہوئی ہے بادشاہ نے جدویں میں کیا تے حیران رہ گیا آکھن لگا آتا ابن علی رضا میں من چھڑیا تو واقعی علی رضا دا بیٹے تو مرتضی دا لالے تو محمد دیالے اے بیٹے میں من چھڑیا اللہ تعالیٰ تیری زندگی دراز کرے عابد رب اکبر امام تقی نور جانے پیامبر امام تقی عابد رب اکبر امام تقی سارے آنکھ عابد رب اکبر امام ہر ایک بندے دے منہ دے وچوں اونچی آواز نکلنی چاہیے اونچی والا عابد رب اکبر امام تقی نور جانے پیامبر امام تقی پرتوے جوش حیدر امام تقی پرتوے جوش حیدر امام تقی فخر شبیر شبر امام تقی نور جانے پیامبر نور جانے پیامبر مینوں بالکل لطف نہیں ہوتا پہ اونچی والا نور جانے پیامبر امام
کی فخر شبیر شبر ہیں سخا کے سمندر امام ہیں سخا کے سمندر امام تقی علم و عرفان کے نیر امام تقی. آپ نے فرمایا بادشاہاں دے باز شکار کردے نے پرندے پھڑن دی بجائے وہ چھوٹیاں چھوٹیاں مچھلیاں سمندر وچوں پھڑ کے لے آندے نے تے بادشاہ دے ہاتھ تے لیا کے رکھتے نے تے اگوں بادشاہ چھپا لیندا ہے تے چھپا کے پیچھا کر کے نبی دی آل تو امتحان لین دا ارادہ رکھتے نے بھی یہ شاید دس سکتے نے کہ نہیں. بادشاہ اللہ دی مخلوق نکی نکی مچھلی چھوٹی جی مچھلی ہے جیڑی اللہ نے جیڑی تو میرے سامنے ہاتھ وچ چھپا کے کھڑا ہویا ہے. بادشاہ بڑا حیران ہویا. مامون الرشید حیران ہویا. حیران ہو کے اکھن لگا انت ابن الرضا حقاً میں من چھڑے ہیں تو واقعی علی رضا دا لال ہے. واقعی علی رضا دا بیٹا ہے. تھوڑی جی آواز بلند. واقعی تو علی رضا دا بیٹا ہے. چنانچہ آخذہ معاہو انہیں سواری خالی کروائی. اسپیشل آپ نے ایک سواری دوتے سوار کروایا. آکھن لگا پترا ایتھے نہ کھلو ساڑھے ناڑ آ ساڑھے ناڑ آؤ. ویسے بھی آپ دے دماد تھن. اگر پچھلا جمعہ یاد ہے کہ آخری لمحات اچھ میں دسیا سی آپ ویسے بھی دے جوائی سن دماد سن. او سکھا پترا تیرا تھا اے نہیں ساڑھے ناڑ آ. سواری دے بٹھایا عزت دیتی وَأَحْسَنَ إِلَيْهِ قُرْبَةً اور آپ نو اپنے قریب رکھیا. وَبَالِغٌ فِي إِكْرَامِهِ وَلَمْ يَزَلْ مَشْغُوفًا بِهِ. ایک لمحہ بھی انہیں پھر ایسا نہیں گزاریا جس دے وچ امام تقی دے نال اودیاں محبتاں چھلک دیاں نہ ہون. انج محبت کردہ ہے. ایک ایک قدم دے وچ محبت امام تقی نظر ہوں دی. انہیں اینا قریب کر لیا. انہیں فیصلہ کیتا کہ میں چھوٹی عمر کے اندر خود ولی بن کے غائبانہ نکاح کیتا سی اپنی بیٹی ام فضل دا. میں کیوں نہ ہونا اپنی بیٹی دی رخصتی کر دے وہاں. یہ بھی بڑے ہو گئے نے تے ہے بھی علم و زہد والا. کیوں نہ میں رخصتی کر دے وہاں. انہیں رخصتی دا اعلان کیتا. فَمَنَعَهُ الْعَبَّاسِيُّونَ مِنْ ذَلِكَ عباسی خاندان نے انہوں منع کیتا. عباسیاں نے سوچیا کہ جس طرح اے دے باپ نو ولی عہد بنا دا سی پیا مامون الرشید ایسا نہ ہوئے کہ ان بھی ولی عہد بنا دے. اگر انہیں ولی عہد بنانا ہے تے ساڑھے بھی چکی سے انہوں بناوے. اے عہدہ دینا ہے تے ساڑھے بھی چکی سے انہوں دے وے. اپنی اولاد بھی چکی سے انہوں دے وے. انہوں نے اس ڈر واسطے آکھیا کہ تو اے ٹور ٹراوا اے رخصتی والا معاملہ نہ کر تے ناڑے جڑا تو انہاں قریب کیتا ہے نا انہاں تھوڑا جا دور کر. مامون الرشید آکھن لگا دور والی تے گل کوئی نہیں. میں جاننا کہ انہاں دی عمر چھوٹی ہے لیکن ویکھو میں جڑا انہاں دی عزت احترام تکریم تعظیم کر رہے ہیں اے اس واسطے کرنا وہاں پہ آ کہ لِتَمَيُّزِهِ عَنْ كَافَّةِ أَهْلِ الْفَضْلِ عِلْمًا وَمَعْرِفَةً وَحِلْمًا مَعَ صِغْرِ سِنِّهِ. ذرا ویکھو تے صحیح عمر بچپن دیئے تے گلاں پچپن دیاں نے. عمر چھوٹی ہے تے گلاں بڑیاں کر دینے پہ. میں انہاں دے علم دا معترف ہاں علم دا اعتراف کر دیا ہویاں. میں فیصلہ کر لیا کہ میں اپنی بیٹی دی رخصتی انہاں نال کر دیواں. فلہذا عباسیاں نے جدو ویکھیا فسمہ کہ انہیں مسمم ارادہ کر لیا وعازم علی تزویجہ بابنتہ انہیں رخصتی کر کی رہنا ہے
جدو عباسیاں نے ویکھیا کہ یہ باز آن والا اپنے موقف تو پیچھے ہٹن والا نہیں، عباسیاں نے آکھیا ساڈی ایک شرط ہے، اگر تینوں اے دے علم تے اینا ناز ہے، تو اینا علم دا اینا دے علم دا معترف ہے، اسی ایک مناظرہ کرنا چاہنے ہیں۔ اس آخر کی میں دا مناظرہ اگر جی شاہی دربار میں اسی مناظرہ کروانا چاہنے ہیں، اسی بھی ایک عالم لے ہونے ہیں تے تیری طرف اے عالم ہوئے گا، مناظرہ مباحثہ ہوئے گا، مکالمہ ہوئے گا، جے تے واقعتاً اینا کول کوئی شے ہوئی پھر اسی تینوں منع نہیں کرائیں گے، تے جے اینا دے پیڑ پر لے کوئی شے نہ ہوئی وہ بھی سامنے آ جائے گی۔ بادشاہ نے آکھیا ویسے جنہ کو میں امتحان لے چکے ہیں نا، اے منن واسطے کافی ہے، پر جے تسی نہیں کھڑے ہندے تہاڈا دل نہیں کھلوندا تے آ جاؤ، مینوں یقین ہے کہ اللہ اس بچے نو ضرور عزت عطا فرمائے گا، آ جاؤ۔ چنانچہ قاضی وقت یحییٰ بن اقسم اے خلیفہ مامون الرشید دا استاد ہے، آپ کو 36 سال عمر دے وچ بھی زیادہ، اے دے کول عباسی گئے، یحییٰ بن اقسم نو جا کے آکھن لگے کہ اسی تینوں کثیر خطیر رقم دیاں گے، سونے دے سکے دے مانگے اور بے انتہا اور بے شمار تیری خدمت کران گے، مگر ساڑی ایک شرط ہے، شرط اے وے کہ اس طرح دا کوئی سوال تیار کر کہ ایکو سوال دے اندر محمد تقی ہر جائے تے توں جیت جائیں، اسی تیرے نام دے نعرے مر گئے تے اسی تینوں پھر نوازاں کے انج کہ تیری ساری زندگی دی کمائی ایک پاسے ہوئے گی، ساڑا انعام ایک پاسے ہوئے گا۔ یحییٰ بن اقسم دے منہ دے وچوں راڑا ٹپک گئیاں، انہوں بھی بڑا ناز آیا، نخرہ آیا، وہ سکھا ٹھیک ہے وہ بچہ ہے جے کل دا تے میں آخر عمر رسیدہ آدمی ہاں، تجربہ کار ہاں، فنکار ہاں، عالم ہاں، کیوں نہیں میں کراں گا مناظرہ۔ آ گئے حضر الخلیفۃ و خواص الدولہ، مامون الرشید بھی آ گیا، دربار سج گیا، ادھر اراکین سلطنت بھی آ گئے تے عباسی خاندان بھی آ گیا جنہوں نے شور مچایا سی، سارے آ کے بیٹھ گئے۔ یحییٰ بن اقسم آیا، او دے واسطے بھی نشست لگائی گئی، لیکن جدو حضرت امام تقی تشریف لیان والے سننا، مامون الرشید آکھن لگا کہ جی میں دی کرسی تساں رکھیے نا قاضی یحییٰ بن اقسم واسطے، او دے نالوں مزید بہتر کرسی رکھی جاوے نبی دے پتر واسطے۔ چنانچہ انہیں تھلے قلیب بچوایا، فآمر المأمون بفراش، بہترین انہیں فراش قلیل بچوایا، بہترین کرسی رکھوائی، ممبر لگوایا، آکھن لگا ہون بلایا جائے۔ جدو آ گئے امام تقی آ کے بیٹھ گئے اپنی نشست دیتے، مامون آکھن لگا جناب اے یحییٰ صاحب نے، ساڑھے قاضی نے، چیف جسٹس نے، اے تو اڈے تو کوئی سوال کرنا چاہتے ہیں، مسئلہ پوچھنا چاہتے ہیں، تسی او دا جواب دے سکو گے؟ آپ نے فرمایا ہم تو مائل بکرم ہیں، کوئی سائل ہی نہیں، کوئی ساڑھے کو پوچھے تھے صحیح اسی انہوں دسن آلے بڑھیں گے۔ یحییٰ بن اقسم آکھن لگا جی میں تو اڈے کو سوال کرنا چاہنا تے مسئلے دی گل اگر اجازت ہوئے تو میں کراں، آپ نے فرمایا کرو۔ یحییٰ بن اقسم آکھن لگا جی میں نے اے دسیا جائے کہ محرم یعنی احرام دی حالت وچ بندہ ہوئے جنہیں احرام بنیا ہوئے، کیا محرم بندہ احرام والا بندہ شکار کر سکتا ہے کہ نہیں؟ شکار محرم احرام والا کر سکتا ہے یا نہیں؟ انہیں سوال ایک ہی تھا بھئی شکار کر سکتا ہے کہ نہیں؟ حضرت امام تقی نے فرمایا اے قاضی صاحب اگر تسی مناسب سمجھو
اگر تسی اپنی توہین نہ سمجھو تے میں تواڈے سوال نو پورا کر دیوا، تسی پورا سوال کیتے ہی نہیں۔ ایک بندہ 60,000 دا سوٹ پا کے آوے نا، تھلے 4 لاکھ دی اس سونے دا تلا بنوا کے انہیں خسا پایا ہوئے، 2 انگوٹھیاں انہیں پائیاں ان سونے دیاں تے 5-7 لاکھ دی گھڑی انہیں پائی ہوئے تے پورا ناز و نعم دے نال تے نخرے نال نخوت نال تکبر نال آؤندہ پیا ہوئے، انہوں ماڑا جا تسی آنکھوں نا یار کی لگا ہے، او دا او سارا تکبر ضائع ہو جاندہ ہوندہ ہے کہ نہیں ہوندہ؟ ہولی بولیا کرا میں نظر نہ لگے تو او بڑے نخرے نال آیا ہے بھی میں چیف جسٹس ہاں، اپنے دلوں نے بڑا سوال اکھا کیتا ہے، آکھن لگا جی محرم احرام والا بندہ احرام دی حالت دے اندر شکار کر سکتا ہے کہ نہیں؟ ہن ویکھو آپ نے کیویں کر کے ان دا جواب دیتا، آپ نے فرمایا قاضی یحییٰ بن اقسم تیرا سوال پورا ہی نہیں۔ یحییٰ بن اقسم آکھن لگا جناب میرا سوال پورا ہے، تسی کیویں آندے ہو میرا سوال پورا نہیں؟ آپ نے فرمایا قاضی صاحب تہاڈا سوال تساں ایک جز بیان کیتی ہے، یہ دے 22 سوال مزید اگے بندے نے 22 شکاں نے۔ یحییٰ آکھن لگا جی کی 22 سوال نے؟ آپ نے فرمایا یحییٰ صاحب تانوں انج پوچھنا چاہیے کہ اے سوال میں بچے دے بارے کر رہا، اگر بچہ محرم ہوئے او شکار کرے دیو دے بارے کی حکم ہے، اگر نوجوان شکار کرے احرام دی حالت دی اندر او دے بارے کی حکم ہے، اگر بابا کرے دیو دے بارے کی حکم ہے، اگر بچی کرے دیو دے بارے کی حکم ہے، اگر نوجوان عورت کرے دیو دے بارے کی حکم ہے، اگر بوڑھی عورت کرے دیو دے بارے کی حکم ہے، اگر پاگل کرے دیو دے بارے کی حکم ہے، اگر مسافر کرے دیو دے بارے کی حکم ہے، اگر مکے دا مقیم احرام دی حالت دی اندر شکار کرے دیو دے بارے کی حکم ہے۔ آپ نے فرمایا قاضی صاحب سوال ایک نہیں 22 سوال پڑھ دینے، میں سارے 22 دے 22 سوال تواڈے سامنے رکھ چھڑے نے، اگر اجازت دے وہ میں 22 سوال تواڈے ایک سوال دے وچوں کڈ کے رکھے نے، اجازت ہوے میں 22 سوالاں دا جواب ہونے دیواں گا، میں 22 دے 22 سوالاں دا جواب تانوں تھاں تے دے کے جاواں گا۔ بادشاہ آکھن لگا جناب اگر تسی 22 سوالاں نو جان دیو یقیناً انہاں سوالاں دے جواباں نو ہی جان دیو، سوالات دے جواب دیتے جان تاکہ ساڈے علم دے اندر اضافہ ہو سکے۔ امام موسیٰ کاظم دے پوترے علی رضا دے لال نے ایک سوال نہیں 2 سوال نہیں بلکہ 22 دے 22 سوالاں دا جواب تھاں دے دیتا ہے۔ 22 سوالاں دے جواب امام محمد تقی نے اسی نشست تے بیٹھ کے دیتے، جدو آپ نے 22 سوالاں دے جواب دیتے، ادھر 22 سوالاں دے آپ نے جواب دیتے، فقال لہو المأمون احسنت یا ابا جعفر محمد بن علی۔ مامون الرشید اٹھ کے مچل کے آکھن لگا اے ابو جعفر ثانی محمد بن علی رضا میں تیرے تو قربان جاواں، سوال ایک کیتا گیا ہے، تسا سوال دے وچ 22 سوال بھی خود پیدا کیتے نے، انہاں 22 سوالاں دے جواب بھی تھاں دے دیتے نے۔ میں تواڈے علم دا پہلے ہی منن والا سا، اج مزید تواڈے علم نو من گیا، میں تے تانوں پہلے مندا سا اج پھر مزید من گیا۔ مامون الرشید نے قاضی یحییٰ نو ویکھیا، آکھن لگا قاضی صاحب اگے تساں سوال کیتا ہے، انہاں نے تواڈے ایک سوال وچوں 22 سوال اخذ کیتے، جے تسی اجازت دیو انہاں نوں ایک سوال دا موقع دیتا جائے۔
तुसां एक सवाल कीता हुण एक ते ए भी कर सकदे ने काजी साहब जे इजाजत देवो असी इन्हां तू एक तुहाडे तू एक सवाल कर सकदे ने कि नहीं। काजी याहिया आखण लगा जनाब क्यों नहीं, लेकिन मैं मन गया मेरी इल्मी बसात इन्नी नहीं, मैं इन्हां नाल मुकाबला करन दी जुरत नहीं रखदा। ये सवाल करन जे ते सवाल दा जवाब आउंदा होया ते देंगा, जे ना आउंदा होया ते जिवें अगे ना एक सवाल विचों 22 सवाल कड्डे ने, इन्हां फिर जेड़ा सवाल पूछना है मेरे कोलों यकीनन ओदे जवाब भी ते जानदी होणगे ना। जे आउंदा होया सवाल दा जवाब ते देंगा, ना आउंदा होया ते इस्तिफादा करन वास्ते इन्हां तू जवाब भी पुछ लवांगा ते थां दे उत्ते इन्हां तो असी इन्हां दे इल्म तो मजीद फायदा उठावांगे। हजरत इमाम तकी ने फरमाया, काजी साहब सवाल मेरा ए है, मा तकूल फी रजुलिन नाज़रा इला इम्राअतिन फी अव्वलिन नहारे बिशहवतिन, उस बंदे दे बारे तुहाडा की फतवा है जेड़ा बंदा पहली नजर दे अंदर किसी औरत नूं वेखे शहवत दी निगाह दे नाल, किसी औरत नूं वेखे शहवत दी निगाह दे नाल, बुरी निगाह दे नाल, साफ ज़ाहिर है ओ ओदे उत्ते हराम है। फकाना नज़रुहु इलैहा हरामन अलैहि, ओ ओदे उत्ते हराम है। पहली नजर बंदा वेंदा पिया ते ओ औरत ओदे ते हराम है। उवही औरत जदों सूरज चढ़दा है, इंज कह लो फजर वेले औरत वेखी है ते ओ औरत ओदे वास्ते हराम है। जदों सूरज तलू हुंदा है, फलम्मा इर्तफा अन्नहार हल्लत लहू, उवही औरत सूरज तलू होने तो बाद ओदे उत्ते हलाल हो जाती है। ओ किवें हराम सी ते किवें हलाल है। तीसरा मेरा सवाल है वे, फलम्मा ज़ालत अश-शम्सु हरुमत अलैहि, सूरज चढ़िया ते औरत हलाल, जदों सूरज जवाल विच आया ते फिर वही औरत ओदे ते हराम हो गई। जदों फिर असर दी नमाज दा वेला होया, हल्लत लहू, वही औरत फिर ओदे ते हलाल हो गई। जदों शाम दा वेला होया, मगरिब दा वेला, ते फिर वो औरत ओदे वास्ते हराम हो गई। असर वेले हलाल ते मगरिब टाइम फिर हराम। वही औरत जदों इशा दी नमाज दा वेला होया ओदे वास्ते दोबारा हलाल हो जाए, अद्धी रात दा वेला होवे ते फिर हराम हो जाए, फिर जदों अगली सवेर होवे फजर होवे फिर ओदे उत्ते ओ औरत हलाल हो जाए। काजी साहब मैंने दसिया जाए ये एक फजर तो लैके दूजी फजर तक यानी 8 पारा दे अंदर 24 घंटियां दे अंदर इको औरत 4 बारी हलाल हुंदी है पई ते 4 बारी हराम हुंदी है पई। ये औरत किवें करके ओदे ते हलाल होई ते किवें करके ओदे ते हराम होई, दसिया जाए। काजी साहब काजी याहिया बिन अक्सम सोच सोच के उन्हें चंद लफ्ज बोले, मैं वो लफ्ज बोलना चाहना सुभान अल्लाह खुद। हजरत इमाम तकी ने फरमाया मैनू दसिया जाए, माज़ा हल्लत हाज़िहिल मरअतु लिहाज़ा रजुल, ए औरत उस बंदे दे उत्ते किवें करके हलाल होई। वाबी माज़ा हरमत अलैहि फी हाज़िहिल औक़ात, 8 पारा दे अंदर 24 घंटियां दे अंदर ए औरत उस आदमी दे उत्ते किवें हराम होई, एदी वजाहत दसी जाए। काजी याहिया बिन अक्सम बन के खड़ा हो गया, आखन लगा ला अदरी आखन लगा सच्ची गल देवे मैं इस
مسئلے نو اج تک سنیا ہی کوئی نہیں میں اس مسئلے نو جان دی نہیں مینوں نہیں پتا اے عورت حلال کیویں آئی اے عورت 4 واری حرام کیویں آئی ہے میں نہیں جانتا وَإِنْ رَأَيْتَ أَنْتَ فِي الْجَوَابِ فَذَلِكَ يَا مُحَمَّدُ بْنَ عَلِيِّ الرِّضَا آکھن لگا اے علی رضا دے بیٹے میں تے یہ سوال نہیں جاندا اس سوال دا جواب بھی نہیں جاندا یقیناً تسی سوال کیتا ہے تسی سوال دا جواب بھی رکھ دیا سانو یہ دا جواب دیتا جائے امام موسیٰ کاظم دے پوترے امام علی رضا دے شہزادے نے فرمایا چاچا جی میں توانو دسنا او عورت حرام کی میں او عورت حلال کی میں ہوندی رہی ہے آپ نے فرمایا سنو میرے حل ویکھنا ایک بندہ ایک لونڈی نو خرید دے کنیز نو خرید دے او کنیز لونڈی جن نے خریدی ہے صرف او دیتے حلال ہے دوسرا بندہ او دیتے شہوت والی نظر رکھے تھے او دے واسطے حرام ہے ہن ایک گل ذہن وچ رکھ لو ایک بندے نے لونڈی خریدی مثلا میں مثال دیتا اور تے 2 نام لین لگا تاکہ سمجھ آ سکے عبداللہ نامی بندہ ہے انہیں لونڈی خریدی اسجد نامی بندہ اس لونڈی نال تعلقات بنا سکتا ہے بلا بولو بری نظر نال ویکھ سکتا ہے شہوت دی نگاہ نال ویکھ سکتا ہے بھئی عبداللہ تے ویکھ سکتا ہے عبداللہ وتی کر سکتا ہے جمع کر سکتا ہے کیوں انہیں مل خریدی او دے واسطے حلال جائز مگر اسجد واسطے جائز نہیں ہن ایو اسجد نامی بندہ فجر ٹائم ویکھے تے او دے واسطے حرام ہے سورج جدو چڑھ دے عبداللہ دے بوئے تے ٹر جاندہ آندہ پھڑ لکھ روپیہ اے لونڈی میرو دے دے وہ لونڈی لے کے آ جاندہ ہے ہون کیا اسجد واسطے حلال ہوئی کہ کوئی نہ بولو تے صحیح حلال ہو گئی آپ نے فرمایا اور میں فرضی نام وچ آپ ایڈ پہ کرنا تاکہ گل دی سمجھ اچھی طرح لگ جائے آپ نے فرمایا اسجد نامی بندہ لونڈی نو جینی دیر خرید دا نہیں ہونی دیر حرام جدو سورج چڑھیا انہیں خرید کے لے آندی او دے واسطے حلال جدو سورج زوال تے پہنچیا انہیں آکھیا اے میری لونڈی آتا کو میں تینو اللہ دی رضا واسطے آزاد کیتا ہن او لونڈی نہیں رہی کنیز نہیں رہی مملوکہ نہیں رہی بلکہ آزاد مختار عورت بن گئی جدو آزاد بن گئی ہن او دیتے حرام ہے پہلا اسجد واسطے حلال ہن اسجد واسطے حرام ہے جدو ظہر دا ویلا آیا انہیں انہوں آزادی کر کے اپنے آپ تے حرام کر لیا تے جدو عصر دا ویلا ہویا آکھن لگا کرما والی ہے تو آزاد ہیں آکی لائیں بالغ ہیں میں اینے حق مار درم تینوں دینا اینے روپیے تینوں پیش کرنا فلاں چیزیں بدلے میں تیرے نال نکاح دا ارادہ رکھنا اس عورتے نال اسجد تکوں دوبارہ نکاح کر لوے جدو نکاح کرے گا اوہی آزاد عورت پہلا حرام ہے لیکن اصل ویلے نکاح کیتا ہے ہن اثر ویلے او دیتے حلال ہو گئی جدو اثر ویلے نکاح کیتا او دے واسطے حلال ہو گئی جدو مغرب دا ویلا آیا انہیں آکھیا میں زہار کرنا یعنی میں تینوں اپنی ماں بہن یا بیٹی سمجھنا جدو انہیں ماں بہن تے بیٹی دا رشتہ دے دیتا ان او عورت دوبارہ مغرب ٹائم ہو دیتے حرام ہو گئی یا بن اقسم نے دند اینج کر کے انگلیاں پالیاں انگشت بدنداں ہو کے ویکھن لگ پیا ایڈا بڑا عالم ایڈا بڑا عاقل
میں کدے نال مناظرے واسطے آ کے بیٹھ گیا حضرت امام تقی نے فرمایا اجے جواب مکمل نہیں آیا مغرب ویلے انہیں زہار کر لیا اپنی بیوی نو آکھن لگا جا میں تینوں بہن بیٹی دا اپنی ماں دا درجہ دینا ہن او دے واسطے او پھر حرام آ گئی لیکن جدو عشاء دی انہیں نماز پڑھی عشاء دی نماز پڑھ کے او زہار دا کفارہ ادا کر دیندے پھر وہی عورت او دے واسطے حلال ہو گئی جدو ادھی رات ہوندی ہے ادھی رات دے ویلے اپنی بیوی نو آندا بیوی جا میں تینوں ایک طلاق دیتی او جدو ایک طلاق دیندے پھر وہی بیوی او دے واسطے حرام آ گئی جدو پھر فجر دا ویلا ہوندا فجر ویلے انہوں آندا میں تیرے نال رجوع کرنا چونکہ طلاق رجی ہے آجا میں تینوں اپنے گھر بسانا چاہنا آپ نے جدو 8 قسمہ بیان کی دیا آپ نے فرمایا فجر پڑھ کے جدو دوبارہ اپنے گھر انہوں رجوع کر کے لے آندا پھر وہی عورت او دے تے حلال ہو جاندی ہے جدو امام تقی نے 8 قسم دے جواب دیتے آپ نے فرمایا انج کر کے ایک کوئی عورت ایک بندے اتے انج کر کے حرام ہوئی تے انج کر کے حلال ہوئی آپ نے جدو ساریاں شکاں دس دیتیاں سارے مسئلے دی وضاحت بیان کر دیتی مامون اٹھ کے کھڑا ہو گیا مامون اٹھ کے آکھن لگا مامون اٹھ کے کھڑا ہویا میری الویکھنا جدو مامون اٹھ کے کھڑا ہو گیا اقبل المامون علی من حضر من اہل بیت ہی عباسیاں والوں نے اپنا رخ کر لیا عباسیاں وال اپنا منہ کر لیا عباسیاں وال منہ کر کے آکھن لگا حل فیکم احد یستخدرو ان یجیب عن هذه المسئلہ بمثل هذا الجواب او عباسیہ پہلا بک بک کر دے سا پہ مینو آندے سا پہ اینا نو نیڑے نہ کر اینا نو عزت نہ دے اینا نو کرامت نہ دے اینا دی تعظیم نہ کر نیڑے نہ لا میں ان توڑے تو سوال کرنا اینا نے جنہ سوالاں دا جواب دیتا ہے کوئی ایک بندہ جنہوں تسی لے کے آئے ہو وہ تے انگوشت بدندہ ہو کے چپ کر کے بیٹھ گئے اگر کوئی بندہ توڑے بھی چوٹ جان رہے ایک واری سوالہ نو دہرا کے جواب ہی سنا دے وے اینا نے سوال بھی 10 چھڑے نے میں چیلنج پہ کرنا اینا نے سوال بھی 10 چھڑے نے جواب بھی دے چھڑے نے کوئی ایک بندہ سوال دہرا کے جواب ہی دہرا دے وے آندے سو اینا نو قریب نہ کر اینی محبت نہ کر اینیاں صفتاں بیان نہ کر ہون گل کرو سوال بھی اینا دسے نے جواب بھی اینا دیتے نے سوال دس کے جواب ہی دس دے وہ حالانکہ سارا کو جنہ نے بھنڈ کر چھڑی ہے انتصار صاحب حضرت جناب امام تقی علیہ السلام آپ نے اجزین کی ساری دنال سر جھکایا ادھر ان عباسیاں دا جواب سن ایک باری جواب سنن تو پہلا ڈٹ کیا کو سبحان اللہ نبی دلال نو سلام عقیدت پیش کر دیا کو سبحان اللہ امام تقی علیہ السلام نو مامونہ کھڑکا جی جمیں نہ سوال دسے نے تے جواب دسے نے کوئی ایک سوالاں دا سوال تے جواب دہرا دا دیو تے میں تھوڑی مان لینا دسو میں عباسی آکھن لگے ذالک فضل اللہ یوتی ہے من یشاء عباسی آکھن لگے جنہ چر اسا اینا نو ویکھیا نہیں سی جنہ چر اینا دے نیڑے نہیں لگے اونا چر اسی گلاں کر دے رہے ہیں لیکن اینا دے سوال سن کے اینا دے جواب سن کے اسی اج من گیا
اللہ نے انہاں تے بڑا فضل کیتا ہے، اللہ نے انہاں تے بڑا کرم کیتا ہے۔ اللہ جیدے تے فضل کر دے وے اللہ انہوں علم دی دولت عطا کر چھڑ جائے۔ زمانے کا سلطان امام تقی ہے، قریب دل و جان امام تقی ہے۔ زمانے کا سلطان امام قریب دل و جان امام تقی ہے۔ زمانے کا سلطان آج تک اے گلہ سنیا جی بولو نہیں سنیا تے پھر کم از کم داد دے دیا جڑے تسی دو چار چوب بیٹھے ہو دو جا دینا ڈھال کے پڑھو تاکہ اجر ملے۔ اونچی بولو سارے۔ زمانے کا سلطان امام زمانے کا سلطان قریب دل و جان زمانے کا سلطان امام تقی ہے، قریب دل و جان امام تقی ہے، امام تقی ہے۔ جب بات ان کو کہتا ہے سارا زمانہ، جب بات ان کو کہتا ہے سارا زمانہ، سخی بن سخی ہے نبی کا گھرانہ، جو سائل کو حدیث سے زیادہ نوازے، جو سائل کو حدیث سے زیادہ نوازے، وہ ایسے مہربان امام تقی ہیں۔ زمانے کا سلطان امام ہے، قریب دل و جان جدا ان کی شان امامت ہے واللہ، فقیروں پہ ان کی عنایت ہے واللہ، جدا ان کی شان امامت ہے واللہ، فقیروں پہ ان کی عنایت ہے واللہ، عنایت ہے واللہ۔ وہ جن کی دلوں پہ حکومت ہے واللہ، وہ جن کی دلوں پہ حکومت ہے واللہ، وہ دریائے عرفان امام تقی ہیں۔ زمانے کا سلطان امام، زمانے کا سلطان امام تقی ہے، قریب دل و جان۔ ذکر سن کے اجمل سبھی جھومتے ہیں، الفاظ نو کے قلم چومتے ہیں۔ ذکر سن کے اجمل سبھی جھومتے ہیں، الفاظ نو کے قلم چومتے ہیں، قلم چومتے ہیں۔ نظم میری منظور ہوگی یقیناً، میرا آج عنوان امام تقی ہے۔
زمانے کا سلطان امام جھوم کے پڑھو زمانے کا سلطان زمانے کا سلطان امام تقی ہے قریب دل جاں زمانے کا سلطان امام تقی ہے قریب دل جاں امام تقی ہے امام تقی ہے وہ جن کی دلوں پہ حکومت ہے واللہ وہ دریائے عرفان امام تقی ہے نعرہ رسالت اونچی والا نعرہ رسالت اللہ حضرات گرامی قدر مامون آکھن لگا سوال بھی نہ دسے نے جواب بھی نہ دسے نے ایک واری دہرا کے سنا دیو آکھن لگے ساڑھے آڑی گل نہیں چپ کر میرے علی اتھا جا نہیں ہو بولن دی ذالک فضل اللہ یؤتیہ من یشاء اللہ جنہوں چاہے فضل کرے تے اے او بچہ جی دے تے اللہ نے فضل کیتا ہے مامون آکھن لگا قد عرفتم الان ما تنکرون وظاہر فی آکھن لگا کہ تسی میں نو آندے سو بے نیڑے نہ لا اینا دیاں صفتاں اوصاف بیان نہ کر اور میں نو یہ دسو کیا میں سچ بول دا سا یا جھوٹ سارا بھریا دربارہ آکھن لگا سچ بول دے سو پہ لوگاں نے دیکھیا کہ قاضی یحییٰ بن اقسم ظاہرہ فی وجہ القاضی یحییٰ الخجل والتغیر لوگاں دیکھیا کہ یحییٰ بن اقسم جڑا مناظر بن کے بیٹھا سی او دے چہرے دوتے خجالت دے نشان اور ذلت والے معاملات سر جھکا کے بہ گیا مامون نے ایک اور اعلان کیتا سبحان اللہ کو تے پڑھئے جڑے بھی وجہ دے چ بیٹھے ہو ڈٹ کے اکھو سبحان اللہ گھڑی گھڑی نہ ویک گھڑی ولے ایک گھڑی سونے دے نہ کر دے اے دے نہیں ویکھنا ذرا 2-4 منٹ پھر اچھی بولو سبحان اللہ حضرت امام علی امام محمد بن علی یعنی امام تقی آپ نو متھا چمیا متھا چم کے آکھن لگا جناب جے اجازت ہوئے اگلا تے گئے معاملہ سینا قاضی یحییٰ بن اقسم دے سوال دی وجہ تو تے ہون میں انہوں اپنی طرف اوپن چیلنج دوجیاں نو کرن لگا بھئی انہاں دے سوال کچھ ذہن چوبے تے وہ بھی پوچھ لیں اگے انہاں مناظر نو لیاندہ تے وہ انج مطلب چپ ہو گئے او دی تے بس انج ہو گئی تے آپ اگر اجازت دے ہو تے میں انہاں نے اجازت دے وہاں سوال کرن دی آپ نے فرمایا کھلی اجازت ہے میں علی دا لال ہاں میں محمد دی آل ہاں سمجھ نہیں لگی سلونی اما دون العرش انا مدینۃ العلم والی بابھا تے او تے جے نانکیا لو ویکھو تے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم وعلمک ما لم تکن تعلم ایڈیاں نسبتاں لے کے امام محمد تقی نے فرمایا اوپن چیلنج ہے قاضی صاحب نے اسی پھر دعوت دینے جیڑا سوال کرنگے سوال دا جواب بھی دیوانگے اگر سوال ادھورا ہوئے گا تے سوال نو مکمل بھی کرانگے آئے ایدر مامون نے اعلان کیتا آکھن لگا جنہیں سوال کرنا ہے کر لو انہاں دی طرفوں اجازت ہے اگر کسی نو اجے بھی ڈاؤٹ کوئی شک کوئی شبہ یہ تو علاوہ بھی امتحان لین تو بغیر بھی
اگر کسی نے ویسے کوئی مسئلہ پوچھنا ہے پوچھ لو اونا دا بھی اوپن اعلان ہے تے میں بھی تو انہوں چیلنج پیا کرنا مگر یاد رکھنا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار لگیا اے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا لگیا اے دربار علی دے لگیا اے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار جنہیں سوال پوچھنا ہے پوچھ لو تشریف فرمانے عام بندہ تشریف فرمانے علی دا لال بیٹھا لگیا اے دربار علی بن جاتا بیدار علی دے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا بن جاتا بیدار رب دے پاک قرآن گوائیاں رب دے پاک قرآن گوائیاں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے ایسا ہے کردار علی لگیا اے دربار علی دے بچیاں دا لگیا اے دربار دیکھی ساری خلقت تیری ہو جاسی دیکھی ساری خلقت تیری ہو جاسی بنتے سی ایک بار علی دے بچیاں دا بنتے سی ایک بار علی دے بچیاں دا بن جاتا بیدار او جیا سنیا بن جاتا بیدار ویکھی ساری خلقت تیری ہو جاسی ویکھی ساری خلقت تیری ہو جاسی بنتے سی ایک بار علی دے بچیاں دا بن جاتا بیدار سر تو مشکل ٹل جاوے گی فاروقی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی گج کے نعرہ مار علی دے بچیاں دا گج کے نعرہ مار علی دے گج کے نعرہ مار علی دے ایک ایک بندے نو ویکھن لگا اینک پا کے مل کے بولو گج کے نعرہ مار علی دے گج کے نعرہ مار علی دے اے چہرے سلامت رہن جڑے چہرے مسکرا دینے پہ ہاتھ سلامت رہن جڑے علی دے پترانو سلام کر دینے پہ گج کے نعرہ مار علی جملہ میں بدلنے لگا جملہ بدل کے گج کے نعرہ مار سر تو مشکل ٹل جاوے گی فاروقی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی سج کے نعرہ مار
سج کے نعرہ ماری علی دے سج کے نعرہ ماری علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اولاد مصطفیٰ اولاد مصطفیٰ احفاد مصطفیٰ ذریت مصطفیٰ اطرت مصطفیٰ نعرہ حیدری نعرہ حیدری 5 تنی 1.25 لاکھ نعرہ حیدری